جلدی جلدی سے 2 منٹ ٹائم میں تو ضائع نہ کرائیں صحیح توجہ ہے جی۔ میرے مولا امیر قاصد درویش کے فرمایا آمن والا ایک گل دا جواب دے بھیجن والے دی ذات دی گل ہے یا دین مصطفیٰ دی گل ہے؟ اسے کسی دین مصطفیٰ دی گل ہے۔ میرے مولا امیر دریا دے کنارے تے آئے یہودی لتھا اس اپنی انگلی تے کو 11 دفعہ کہیں ہستی دے نام دا ورد کیتا دریا دی سطح تے بابا جی اس ہاتھ رکھیا پانی ودھن لگ گیا مسلمان کمبن لگ گئے۔ علی مولا فرمیدن گھبراون دی کوئی ضرورت نہیں ہر مشکل دا حل دا نا علی ابن ابی طالب۔ میرے مولا امیر علیہ السلام دے منن والے جشن مناون والے میرا مولا امیر پرویز بھائی اندر دریا چلتے میرے مولا نے چشم زدن اکھ جھمکن تو پہلے اس بندے در ویک کے فرمایا پانی گھٹاونے اسے کہ جی آجی پانی گھٹاونے۔ علی فرمائے میں بار بار پہ پوچھتا فقط پانی گھٹاونے یا دریا سکھاونے؟ اسے کہ صحیح مرضی دے مالک کو علی علیہ السلام نے امام نے نگاہ امامت کی تھی دریا خشک ہو گیا ریت دے ذرے ہوائے چوڑن لگ گئے قدمہ دے ڈھے کیا تھا اپنا تعارف کرا۔ علی فرمیدن علی دا تعارف کرا کے تے علی دے نزدیک ہونا چاہنا ہے تو پہلے کلمہ حق پڑھ۔ بمائے پوری قوم یہودی نے کلمہ وطن دے سرداروں حق پڑھیا۔ علی مولا دے ملک بشیر حسین نزدیک ہو گیا دے مہربانی کر اپنا تعارف کرا۔ علی فرمیدن تعارف بعد اس کرے ساں پہلے اے دسا جلے تو دریاں سے داخل ہوئے ہیں اپنی انگلی تے کس ہستی دا نام دا ورد کیتا ہی اسے کہ میں نے دادے دسے آئی زندگی اس کو مشکل پوی دریا ودھاونا پوی یا سکھاونا پوی 11 دفعہ انگلی تے دریا دے وچالے کھلو کے آنکھیں کر یا علی یا علی یا علی 11 سال تمہیں عمل کر رہی ہیں اپنا تعارف کرا۔ علی یہ دے موڑے تے ہاتھ رکھ کے فرمیدن میں نے سینے نہ لا جن دے نا دی 11 سال تو کھٹی پیا کھانا نا وہ علی میں اللہ تو انہوں وصلہ رکھے مولا تو انہوں صحت و سلامتی عطا فرمائے۔ بس یہ آخری جملہ تے طالب دعا اگلی نوکری دیں توڑے حق کے دعا پاک مولا علی علیہ السلام نو نبی صحیح ہتھاں تے چایا بھیرا اکھاں کھولیاں تو مصطفیٰ دا چہرہ نظر آیا مصطفیٰ دید کی تھی تو وجہ اللہ چہرہ نظر آیا ہتھ ید اللہ مصطفیٰ چمیں اکھاں وطن دے سرداروں عین اللہ نظر آئیاں زبار سے منو عظمت قرآن دی قسم بھرا بھرا نو زبان لیتی زبان مصطفیٰ دے دیون دی ڈھلائی اگو کل ایمان دی زبان بولی آنکھو تا تورات سناواں آنکھو تا انجیل سناواں زبور سناواں قرآن سناواں میں سامنے بیک رہی ہیں کچھ بندیاں دے چہرے تے پریشانی ہے حالا عظمت علی دیوارے تے بڑے رتبے تے بڑی خوشی علی دیوارے نور و سقلین کتاب دا نائیں چھویں امام دے بندے پوچھیا مولا تیرے جد امجد ذکر خوش ہومن دا کتنا ثواب ہے چھویں محمد فرمایا جڑے ایک مرتبہ میرے داد علی دا ذکر سنن دے بعد اپنے چہرے تے ہلکی جائی مسکراہٹ کہنا سی اللہ انہوں 6000 سال دی تہجد تو افضل ثواب عطا اللہ سلامت رکھنے مولا توڑے رزق کی اضافہ فرما بابا آخری جملہ جناب ابو طالب پتر نو چایا منہ چومے تے چاک ٹور پہ منافق سامنے والا ہے انہاں کہ ابو طالب مکے دے سرداراں رل کے معاہدہ کیتا سے کہندہ بچہ پیدا ہو سی سامنے پہاڑی دے تلے جڑا پتھر ہے اس تے لٹا رہے سوں اثر رل کے ایک اژدہا نانگ پالے آئی وہ نانگ آندہ ہی بچہ حرامی ہویا تو ڈنگ مریندا ہی حلالی ہوئے ہاں تو بارو پھر کے ٹر جاندہ ہی غارش داخل ہو جاندہ ہی کل ایمان نو جناب ابو طالب تے میرے کروڑا سلامن جناب ابو طالب علی دے بابے کل ایمان نو بھائی غلام بس چایا زوار صاحب آکے ماما رب نواز لیٹا دیتا ادھے منافقین ادھے کائنات در رسول تے نال جناب ابو طالب شڑن والے شڑدے کھڑے خوش ہون والے خوش کھڑوتے تھوڑی جائی دیر دے بعد اصدہا نکلیا علی دے چہرے دے مد مقابل آیا علی شہادت علی انگل ادھے منہ چپائی علی علیہ السلام بس انگل حلائی میرے وطن دے سرداروں نانگ اصدہا دے دو ٹکڑے ہوئے منافقہ جو جھک کے لٹھا پتھر آنے پاسے درمیان مسوم نظر آیا سجئی نانگ نظر آیا کھبئی نانگ نظر انہاں کہ حد مک گئی ابو طالب آخری سطر ابو طالب حد مک گئی شرک الازل تو ایک پیمانہ آئی حرامی تے حلالی دا او تیرے بیٹے علی ابن ابی طالب نے 3 دہاڑیں دے علی نے اس ازدہا دے 2 ٹکڑے کر لیتے ہیں ہن قیامت تے سڑی نسل تباہ
ساڑی اولاد دا پتہ ہی نہیں لگنا جو حلالی کون ہے تے حرامی کون ہے سر چاویں آخری سطر پہ آدھا میں نو عظمت قرآن دی قسمیں سوال ابو طالب تے ہوئے میرے وطن دے سرداروں جواب اس دیتا ہے جڑا ٹورے تا اللہ قرآن بنے اندائے جڑا سمے تا اللہ قرآن بنے اندائے جہنے بارے اللہ خود فرمائے ما ینتقو عن الہوا ان ہوا الا واحی یوحا مصطفیٰ اپنے لبن اس وقت ہی حرکت ہی نہیں لیندہ جب تک رحمان دا حکم نہیں ہوندہ مولا تیرے رزق کی چیزہ فرماوے منافقہ دی اکھ جوک پا کے جناب ابو طالب فرمایا محمد دینا جواب اپنے بھرا علی دے دشمنانوں علی دے دشمنان دی اکھ جاک پا کے کائنات دے رسول سلار بنا لیوں مشکرہ کے فرمایا پہلے توڑی کل پیمانہ ہائی استہا جندے دو ٹکڑے میرے ویر علی ابن ابی طالب نے کر رہی تین ہون اللہ میں حکم نہیں تیبہ زبان مصطفیٰ اللہ رحمان دے حکم نال میں تو حکم اللہ دا سنا رہی ہوں ہون نسلان دا پتہ کرنے قیامت ہی حلالی ہو سی جڑا علی نال پیار کرے سی حرامی ہو سی جڑا علی نال بغض رکھ سی یوں گرے کعبہ میں بت مشکل کشا کے سامنے یوں گرے کعبہ میں بت مشکل کشا کے سامنے جیسے کوئی بندہ کرے سجدہ خدا کے سامنے رشک میری تقدیر پہ اے رضواں کرتا ہے کیا تو بھی ایک گھر بنا لے کربلا کے سامنے ہون تو نے سامنے ذاکر علیہ محمد جناب مار سجاسن ترکر صاحب پرسن بر محمد و علیہ محمد صلوات دعا امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا